وڈے بھرا مہر ماجھی سلطان لالی دے حکم دی تعمیل کردیاں ہویاں دو چار شعراں دی حاضری۔ اس توں پہلے شعراء حضرات نوں اک گزارش کرساں، خاص طور تے سٹیج سیکرٹری، جدوں میں اناؤنس کرن لگدے ہن نا، بڑے ہی القابات نال سٹیج تے سددے ہن، انہاں دی محبت ہے۔ لیکن اک لفظ بڑا بولدے ہن، استاد الشعراء۔ اسی اجے تائیں آپ شاگرداں چ آں۔ یا تے سارے رل کے مینوں کوئی شاگرد پٹ دیو، جو میں اجے تائیں اس نعمت توں محروم ہاں۔ تے یا مڑ اس لقب دی لوڑ کائی نہیں۔ میں اپنی حاضری دا آغاز کرنا اک دوہڑے توں کہ میرا رب الطاف اے قادر مطلق، میرا رب الطاف اے قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا اے۔ کدی پیر تے لیکھا کر لیندا اے، کدی حشر دے کارے دے چھڈدا اے۔ زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڈدا اے۔ بھنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا اے۔ مہربانی۔ الطاف۔ الطاف کسے مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی۔ الطاف کسے مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی، کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ کسے ہاں دے سیک تے جھٹ دھکیا، کسے ساڑ کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا، کسے انج بالی جیہڑی جگ سیکی۔ الطاف کسے مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی، کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ کسے ہاں دے سیک تے جھٹ دھکیا، کسے ساڑ کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ دوہڑا جی کہ اوہدے اندر دی چپ توں ڈریا کر، جیہڑا ہاں چوں بول نہ سگے۔ اوہدے اندر دی چپ توں ڈریا کر، جیہڑا ہاں چوں بول نہ سگے۔ الطاف او بھرم کھڑا باہندا اے، جیہڑا روز وسیب نوں ٹھگے۔ ہووے کوڑ تاں بیلیا مڑ سمجھیں، اساں دھپ تے کیتن بگے۔ ہووے کوڑ تاں بیلیا مڑ سمجھیں، اساں دھپ تے کیتن بگے۔ کھوہ لیندا اے رزق بھراواں دا، شالا نیچ نوں بخت نہ لگے۔ مہربانی۔ کھوہ لیندا اے سک دا ملنا سجناں نوں، ساتھوں غلطی ہوندی رہی اے۔ اسے ڈھیر ویراگ دی ڈھیر سزا الطاف اج بھوگنی پئی اے۔ انہاں مڑ پردیس تیاری دی سانوں تائیں دھمکی دے لئی اے۔ ساڈا اودھر پونا سجناں دے ہتھیں آ کمزوری گئی اے۔ ایندی کوڑ دی دھوڑ اچ نبھ جاوے، الطاف او سچ نوں کی جانے۔ تے جیہڑا اپنی ذات اچ گم ہووے، او سنگت دے ٹھچ نوں کی جانے۔ جئیں سنگ دے میلے نہیں ویکھے، او ونگ دے کچ نوں کی جانے۔ جئیں سیکی اے بہہ کے ہیٹر تے، او اگ دے مچ نوں کی جانے۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ تگے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ ہا۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے، جتھے ساجھ دا نازک موڑ ہا۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ ہا۔ آخری دوہڑا جی۔ کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف اے رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔